مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. آئیے ذرا غور کیجئے کمال دی گل لگا کرن جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. تو کہنا فیل ہو گئے قرآن کہنا پاس ہو گئے. اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. بیٹا پیدا فرمایا نام عمر پھر بیٹا عثمان حسین دے کر بیٹا پیدا ہویا. ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھائی دا نام ہی ابو بکر بھتیجے دا نام ہی ابو بکر بیٹے دا نام ہی ابو بکر. تے حضرت علی نے جڑا جواب دیتا کمال کر چھڑی. اے شیعہ دیاں 11 کتاباں دا حوالہ ہے جویں 12واں امام غائب ہے 12ویں کتاب بھی غائب ہے. صحیح گل جی. اور جیڑا کوئی دنیا دا ذاکر پاکستان دا نہیں باہر دا بھی ہوئے ایران دا بھی ذاکر ہوئے کوئی ذاکر حوالہ غلط کر جائے میں انہوں ایک پلے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیاں گا اور مسئلہ کہلے حدیث دے سٹیج تے نہیں آواں. مسلک ہے کہنے حدیث عظمت صحابہ مقام صحابہ شان صحابہ شیر پنجاب مولانا یوسف فضلوی صاحب للکار ہے ادھر میرے علی ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہوں ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل. اے لے گئے سی مینوں لے آئے نہیں مینوں اے ایڈے نہیں بولے بالے آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نہیں کرما والے. وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم. بے دی ڈبلنگ بند کرو. کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم. ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی. وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم.
وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی اللہم اغفر لی اصحابی طوبى لمن رعانی طوبى او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہاں ہور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے سامعین حضرات ہما قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحب اور ساتھیو تسا میرے تو قبل جماعت دے نوجوان خطیب مولانا انعام اللہ عثمانی صاحب دے کولوں شان سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت اور شان مقام سنے تھوڑا بہتا مغالطہ بندے نو لگ جاندہ ہے انہاں نے روایت بیان کی تھی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے کھلو کے حضرت علی نے کعبۃ اللہ دے بت اتارے لیکن حضرت علی کون سن وہ حضرت علی پیغمبر دے نواسے سن نبی دے نواسے سن حضرت زینب دے بیٹے سن ابو العاص اموی دے بیٹے سن جنہاں نے پیغمبر علیہ السلام دے کندیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت اتارے اور نال آقا فرمانے کل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا میرے بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان مسلم ہے جدے دل چ علی دی محبت نہیں وہ بندہ منافق ہے جدا دل علی دی محبت تو پا کے وہ بندہ مسلمان نہیں لیکن ذرا توجہ فرمانا آج دے کانفرنس دا عنوان ہے مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین صحابی کنوں کیا جاندہ ہے صحابی دا معنی ہے وے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں دے رہے اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایمان دی حالت سے کتنا بڑا عمل ہے کتنا اچھا اور سچا عمل ہے کوفے دی مسجد ہے پیغمبر دے دو صحابہ تشریف فرمانے توجہ ہے نا سارے دی بولو بھی بڑی توجہ نہ میری گفتگو نو سننا کوفے دی مسجد ہے
دو صحابی تشریف فرما نے، ایک دا نام ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، دوسرے نے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے۔ ایک کوفی آیا ہے خارجی، او دا نام ہے قیس بن علقمہ، مسجد کوفے دی مسجد سے آیا ہے، کیونکہ دو گروہ نے شیعہ دے، ایک خارجی ایک رافضی۔ امام شوکانی رحمہ اللہ دی ایک کتاب ہے در الصحابہ، جن اندر انہوں نے باب فضائل علی ابن ابی طالب بنے ہیں، اس باب کے اندر ایک حدیث آندی، اس حدیث دیاں راوی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے۔ بھیا پیچھوں خاموشی اختیار کرو، انہاں نو کہو تھوڑی مہربانی ہے۔ جتھے بھی کھڑے نے بہرحال انہاں بندیاں نو چاہیے کرو جلسہ سننے واسطے آئے نے، ایویں جلسے دے ماحول نو خراب نہ کرن، پیغمبر دی بات نالو اعلیٰ بات کائنات چ کسے دی نہیں۔ یہ رولا پانا مسلمانوں دا کام نہیں، جڑے مسلمان نے وہ قرآن حدیث دھیان نہ سنتے نے۔ میں انہاں بھائیاں اگے گزارش کراں گا کہ پنڈال دے اندر تشریف لے آؤ، مہربانی تھوڑی، تے شور بند کرو۔ حضرت فاطمہ فرماندیاں نے صبح صبح دا ٹائم ہے، میرے ابا جی تشریف لے آئے، چار پائی تے ایک پاسے میں بیٹھی ہاں، دوجے پاسے حضرت علی بیٹھے نے، درمیان چ میرے ابا جی بیٹھ گئے۔ آپ نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بن گئے۔ توجہ، ایک رافضی ایک خارجی۔ رافضی وہ لوگ نے جنہ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو اینا ودا چھڑیا ہے کہ خدا دی سیٹ تے بٹھا چھڑیا ہے، تے خارجی وہ لوگ نے جنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال اتنا بغض رکھے ہے، یعنی کہ حضرت علی نو شہید کرن والے عبد الرحمن بن ملجم خارجی سن، جنہ نے حضرت حسین نو خط لکھ کے بلایا کوفے دے اندر، 18,000 خط لکھے ہے۔ جلاء العیون چ ملا باقر مجلسی نے یہ بات لکھی ہے، 18,000 خط لکھ کے حضرت حسین نو کوفے چ بلان والے خارجی اور حضرت حسین دا خانوادہ شہید کرن والے خارجی۔ حضرت حسن نے رضی اللہ تعالی عنہ نے جدو حضرت امیر معاویہ نے صلح کی تھی، صلح کرن دی وجہ تو حضرت حسن نو زہر دے کے شہید کرن والے خارجی۔ تو لہذا دو گروہ نے جڑے حضرت علی دی وجہ تو جہنم دا بالن بن گئے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نو نا اس خارجی جدا نائیں قیس بن علقمہ انہیں گالیاں دینیاں شروع کر دیتیاں کوفے دی مسجد دے اندر۔ نبی دے صحابی سعید بن زید فرمان لگے، ذرا توجہ، سعید بن زید فرمان لگے بھئی تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، تینوں پتہ نہیں پیغمبر دے صحابی دی عظمت اور شان کنی ہے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ شخصیت ہے جدے متعلق میرے محبوب نے فرمایا سی، من سب علی فقد سبانی، من آزا علی فقد آزانی، من احب علی فقد احبنی، من ابغض علی فقد ابغضنی۔ دوجی روایت چاہتا ہے، فرمایا من آزا علی فقد آزانی ومن آزانی فقد ازلا۔ لوگوں جنہیں علی نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے، جنہیں منو دکھ دیتا ہے انہیں اللہ نو دکھ دیتا ہے، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی، جنہیں میرے نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی، جنہیں علی نو تکلیف پہنچائی انہیں منو پہنچائی، جنہیں منو پہنچائی انہیں اللہ نو تکلیف دیتی۔ فرمایا تو علی نو گالیاں دے رہے ہیں، علی دی تے عظمت اور شان بڑی ہے، ادنا جا صحابی مان نہیں۔ سنو سعید بن زید رضی اللہ تعالی عنہ کہنے لگے، اے حدیث میں نبی پاک کو اپنے کنہ نہ سنی ہے، آپ نے فرمایا سی
ایک بندے نو عمر نو مل جائے. ترئی چک دے باسیو اردا گرد تو آنے والو البدایہ چی امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا کہ حضرت نو دی عمر 1780 سال سی. ذرا غور کیجئے, ایک بندہ عمر نو دے برابر اعمال کرے, نیکیاں کرے, حج کرے, عمرے کرے, نمازاں پڑھے, روزے رکھے. فرمایا او دی عمر نو دی عبادت ایک پلڑے چ, اور میرے صحابی دا کھڑے کھڑے نبی دے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. یعنی پیغمبر دے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمر نو دی عبادت نہیں کر سکتی. اتنا اچا اور سچا عمل ہے. اور نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی. جن نے ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے انہوں جہنم دی اگ چھوئے گی نہیں. پھر ایتھے ہی بس نہیں, فرمایا او رآ من رآنی, جن نے میرے ابو بکر نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. ایمان دی حالت جن نے عمر نو ویکھیا, علی نو ویکھیا, عثمان نو ویکھیا, طلحہ زبیر سعد سعید نو دیکھیا, میرے ویکھن والے نو ویکھیا, انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. اور سلسلہ سیاح دی ایک حدیث ہے, آقا نے فرمایا طوبیٰ لمن رآنی, انہوں خوشخبری دے دیو جن نے ایمان دی حالت مینوں ویکھیا ہے. کادی جنت دی. طوبیٰ ایک درخت بھی ہے جنت جدا سایہ بڑا لمبا ہے. آپ نے فرمایا اتنا سایہ, ایک ٹانی دا سایہ اتنا لمبا ہے کہ ایک تیز تراز گھوڑا 500 سال تک دوڑدا رہے. طوبیٰ درخت دی ٹہنی دی چھان دی, ایک ٹہنی دی چھان دی مسافت نو پوریا نہیں کر سکتا. طوبیٰ لمن رآنی. اگے پھر فرمایا طوبیٰ او رآ من رآنی, جن نے میرے ویکھن والے نو ویکھیا, میرے صحابی نو دیکھیا, انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. ایتھے فرمایا جن نے مینوں ویکھیا انہوں جنت دی خوشخبری دے دیو. دوجی روایت چاہندا ہے جن نے مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری, تے جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. تسی جن آئے ہو نا, تساں نبی علیہ السلام نو ویکھیا تے نہیں سا اساں, بولیے صحابہ نو, بولیے قرآن اتردا ویکھیا, اللہ دی ذات نو دیکھیا. ساڈا یقین ہے اللہ مشکل کشا ہے, ساڈا یقین ہے اللہ دے نبی سچے رسول نے, ہے کہ نہیں؟ بولو تے صحیح. آپ دے صحابہ سچے نے, قرآن جڑا وہ سچی کتاب ہے, حدیث سچی ہے. فرمایا جن نے بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. یہ پیغمبر دے پاک باز او ہستیاں نے, نبی دے صحابہ او نفوس قدسیہ نے, جنہ دے بارے قرآن نے اعلان کیتا ہے. اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. فرمایا انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو. اللہ فرماندے نے میں نبی دے صحابہ دے دلاں دا امتحان لیا ہے. اللہ جدوں تسی امتحان لیا ہے, او نبی دے صحابہ کیڑی یونیورسٹی چ پڑھ دے رہے, انہاں دا معلم تے مدرس کون سی, انہاں دا نصاب کی سی. آئیے قرآن کولوں پوچھنے آ انہاں دا مدرسہ کیڑا ہے. اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انہاں دا مدرسہ بیت اللہ ہے تے انہاں دا معلم کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. اونا دا معلم تے مدرس جناب محمد الرسول اللہ. کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر آئے نے, ان پڑھاں دے وچوں آئے نے, ڈانگریاں دے وچوں آئے نے. مکے دے لوگ جڑے سن ہے تے انسان سن ویکھن نو, لیکن انہاں دے کم ڈنگراں تو بھی بدتر سن. انہاں امیاں دے وچوں میرے پیغمبر آئے نے. قرآن کہندا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی
سی نبی دی صفت بھی امی ہے آئے بھی امیاں دے وچوں نے لوگو امی دی نسبت ساڈے ول ہوئے گی اے دا معنی ان پڑھ ہی ہوئے گا اگر امی دی نسبت نبی ول ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی اے نبی دی ذات دی توہین ہے بلکہ امی انہوں کیا جاندا ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے نبی علیہ السلام دے ایک نا عیسائی رائٹر گزریا مائیکل ہارٹ انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان وہ دے ٹائٹل دے اتے انہیں نام لکھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ دنیا دا سب تو عظیم انسان جڑا ہے نا وہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں سوال کیتا گیا بھی تو عیسائی ہے تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی انہیں بڑی کمال دی گل کیتی انہیں کہا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسی دے 10 استاد کسی دے 5 استاد کسی دے 20 استاد آندہ دنیا چ کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما میں پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا میں پوری دنیا دا استاد آپ آئے کنہ چو امیہ چو مکے چن چڑھیا جد لو ہوئی مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا نے آیا راؤ پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخا نے آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں نے آیا میرے تھوڑے پیر و مرشد جناب محمد ذرا اونچی کہہ دیو صلی اللہ علیہ وسلم آئے میرے پیغمبر دے صحابہ دا مدرسہ بیت اللہ مدرس کون ہے محمد الرسول اللہ تے نصاب کیے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نصاب کیے کتاب اللہ پڑھنے والے اصحاب رسول اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا کیے رضی اللہ تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ اوچی کہو او پکا کیے لعنت اللہ جڑا نہیں مندا تے انہاں دا تمغہ حزب اللہ آئیے رضی اللہ عنہم ورضوا عنہ اوہ ڈگری بڑی پاری ہے 1,24,000 کموں پہ شمبیاء ہے کسے نبی دے ساتھیاں نو یہ ڈگری نہیں ملی ہن حدیث صحیح بخاری دی سنو سناواں بولو بولو کی ہویا جے انشاءاللہ جنت چ جانا ہے کہو انشاءاللہ جنت چ جانا ہے اللہ پوچھن گے جنتیوں کے چیز دی لوڑ ہے جے اللہ کوئی نہیں لوڑا مک گئیاں تھوڑا مک گئیاں کسے چیز دی تھوڑ نہیں ادھروں گمان کرنے ٹہنی سامنے آوندی ہے تے پھل توڑنے منہ چ پا لینے اللہ کتے دودھ دی نہر چل دیے پئی کتے شہد دی نہر چل دیے پئی اللہ کتے پانی دیاں نہراں اللہ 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 کتے شراب دیاں نہراں چلن ڈیاں نے اللہ روسٹ ہوئے پرندے بھی ملدے نے فرمایا جنتیو 2 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نو نہیں دتیاں اج تھانو لگا دین پہلی گل اے وے میں رب تھانو دیدار کرانا چاہنا اللہ آؤن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے اللہ اللہ تے دوسری آخری نعمت کی ہے جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں اج تو بعد کدی ناراض نہیں ہوواں گا آئیے جنتیاں دی آخری نعمت جڑی ہے رب دی رضا ہے تے جدوں میرے ابو بکر دی واری آئی رب دنیا چاہندا رضی اللہ عنہم
ورضوان ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر سعد سعید میں تواڈے تے راضی ہاں، بدر والیو، احد والیو، خندق والیو، مکے مدینے والیو میں تواڈے تے راضی ہاں۔ پتہ یہ چلتا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ تے عظمت دی ابتدا ہوندی ہے۔ اے ہے مقام صحابہ، اتنی عظمت شان مقام۔ یہ لوگ آندے نے لو جی وہ نبی دے صحابہ دے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، آندے نے نا وہ بولو تو صحیح بولو، 4 پاس ہوئے، ہن ایک سکول دی تعداد ہوئے 500، 496 فیل ہو جان، 4 پاس ہونا ٹیک کی دیتے ہوئے استاد تے ہی ہے نا۔ تے پیغمبر دے صحابہ دا استاد کون ہے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور جٹ کے بندے بیٹھے ہو، میں بھی جٹ مولوی ہاں، عام گل کہندے ہوندے ہو نا، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ نعرہ تکبیر، مقام صحابہ، بلندی صحابہ، عظمت صحابہ، شیر پنجاب حضرت مولانا یوسف مسروری صاحب، نعرہ تکبیر۔ اور صحابہ تے ٹیگ کرن لگیا میرے بھائی آمینہ دے لال نو تے دیکھو تے آنا سارے بدل کے 4 مسلمان رہے۔ زمزم دا چشمہ ہے، اللہ تھونو زمزم دا پانی پیا ہے، زمزم دا چشمہ مکے دے اندر ہے، وہ کتھوں نکلے ہے پتہ جی؟ اماں جی ہاجرہ نے صفا تو مروہ، مروہ تو صفا، صفا تو مروہ، مروہ تو صفا 7 چکر لائے، رب نو میری ہاجرہ دے چکر انہیں پسند آئے، اللہ نے قیامت تک حج تے عمرے دا حصہ ہی بنا چھڑے ہے۔ اللہ نے کہا جبریل میرے اسماعیل دوویں ایسران لتاں چکیاں نے جویں بچہ لتاں چوک کے روندا ہے، ایسران لتاں مار دینے پہ، فرمایا تھلے جا کے پر مار دے۔ جبریل نے پر ماریا ہے، زمزم دا چشمہ ابلیا ہے۔ ذرا غور کرنا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ گئیاں۔ ہن جیڑی پانی نو اسماعیل نبی دی ایڑی لگ جائے وہ پانی کنے کنے سال ساڈے گھراں چ پیا رہندا، او خراب ہوندا ہے، او دے جو بو ہوندی ہے 10 سال 20 سال جنی دیر مرضی جدوں پیو گے ذائقہ بھی ہو مزہ بھی ہو۔ میں ہن ایتھے سوال کرنا چاہنا جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ پانی دا رنگ نہیں بدلتا، ذائقہ نہیں بدلتا، مزہ نہیں بدلتا، اور میں کہنا جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکدا ہے؟ نعرہ تکبیر، شان ابو بکر صدیق، شان سیدنا عمر فاروق، شان حضرت عثمان، شان حضرت مولا علی، شان حضرت معاویہ، کافروں پہ حاویہ، کافروں پہ حاویہ، کالیوں پہ حاویہ، شیر پنجاب حضرت مولانا یوسف مسروری صاحب۔ کیویں بدل سکدا ہے؟ وہ پانی نہیں بدلتا۔ تے جنوں نبی دا سینہ لگے، نبی دا سینہ بھی آلہ ہے، اچھی بولو پیغمبر دا پسینہ بھی، وہ سینہ کنا آلہ ہے پتہ جی؟ علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا۔ حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے رضی اللہ تعالیٰ نو، صحابہ نے یار عبداللہ نبی علیہ السلام نو بڑی جلدی لب لینا ہے کہ سانو بھی یار نسخہ دس دے، تو اکھاں تو نبی نے تے پیغمبر نو بڑی جلدی لبنا ہے۔ تے عبداللہ بن ام مکتوم کی فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی اینی ہے منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے۔ نبی دا پسینہ اتنا حل ہے۔ بی بی ام سلیم دے گھر آقا آرام فرما رہے، آپ نو پسینہ بڑا ہوندا سی، بی بی ام سلیم آپ دی پیشانی تو ہمیں پسینہ لاندیاں نے تے بوتل چ بند کر رہی ہیں۔ پوچھا ام سلیم تو کی کرنی ہے پہ؟ سونیا میرے گھر کستوری ہے، میں چاہنی ہے اس کستوری چ تہاڈا پسینہ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے۔ اور نبی دا پسینہ اتنا ہے۔ حضرت انس کہندے نے میرے گھر مہمان آ گئے، ایک پونے چ روٹیاں لپیٹ کے انس نے لکھیاں، وہ پونا گندا سی، حضرت انس نو
ਮਹਿਮਾਨ ਕਹਿਣ ਯਾਰ ਅਨਸ ਸਾਹਿਬ ਪੂਣਾ ਵੀ ਧੋ ਲੈਣਾ ਸੀ ਉੱਤੋਂ, ਉਹਨਾਂ ਨੇ ਉੱਤੋਂ ਕਪੜਾ ਖਿੱਚਿਆ ਜਿਹਦਾ ਹੀ ਰੋਟੀਆਂ ਸਨ, ਜਾ ਕੇ ਤੰਦੂਰ 'ਚ ਸੁੱਟ ਦਿੱਤਾ। ਅਨਸ ਤੂੰ ਗੁੱਸਾ ਕਰ ਗਿਆ, ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਇਹਨੂੰ ਪਾਣੀ ਨਾ ਧੋਣਾ ਸੀ, ਤੂੰ ਅੱਗ 'ਚ ਸੁੱਟ ਛੜਿਆ। ਥੋੜੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਹੈ, ਉਹੀ ਕਪੜਾ ਅੱਗ 'ਚੋਂ ਕੱਢਿਆ, ਝਾੜ ਕੇ ਆਣ ਕੇ ਰੋਟੀਆਂ ਤੇ ਵਿਛਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹ ਬਿਲਕੁਲ ਸਾਫ਼ ਹੋ ਗਿਆ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਨਸ ਕੀ हिकमत है, इस कपड़े ਨੂੰ ਅੱਗ ਨਹੀਂ ਲੱਗੀ? ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਤਰੀ ਚੱਕ ਦੇ ਬਾਸੀਓ, ਜਿਸ ਕਪੜੇ ਨੂੰ ਅੱਗ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੱਗੀ? ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਮੇਰੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਸਨ, ਆਪ ਨੇ ਪਸੀਨਾ ਸਾਫ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਰੁਮਾਲ ਮੰਗਿਆ, ਕਪੜਾ ਮੰਗਿਆ, ਮੈਂ ਆਪ ਨੂੰ ਇਹ ਕਪੜਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ। ਜਦੋਂ ਦਾ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨੇ ਇਸ कपड़े ना पसीना साफ कीता, जदों मैला हुंदा इनू मैं अग च सुट देना वा। नबी दे पसीने दी बरकत नहीं है, मैल सड़ जांदी है, कपड़ा बच जांदा है। और जिस कपड़े नू नबी दा पसीना लगे वो कपड़ा अग च नहीं सड़दा, ते जिस सहाबी नू नबी दा लगे वो किवें सड़ सकदा है? बोलो वो सड़ सकता है? अलम नशराह लोको सीना मेरे पीर दा, वद कुछ तूरियों पसीना मेरे पीर दा, जेड़ी गली गया ओ गली महका गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। मदनी दे लबां ते कलाम रब दा, बन के रसूल आया कुल जग दा, कुल जग दा। भुली होई कौम नू ओ दे राह पा गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। आइए जरा गौर कीजिए, कमाल दी गल लगा करन। जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, ओ जन्नतां दे लोको हकदार बन गए। जेड़े जेड़े आका दे ओ यार बन गए, ओ जन्नतां दे लोको हकदार बन गए। जिन्नू जिन्नू आका सोना सीने नाल ला गया, जग्गां दा ए पीर सारे जग नू जगा गया। तू कहना फेल हो गए, कुरान कहंदा पास हो गए। उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। नबी दे सारे सहाबा हदायत ने, सारे ही फलाह पाने वाले। उलाइका मिनस सालिहीन, ये सारे दे सारे नेक ने, कामयाब ने। उलाइका अलैहिम सलावातुम मिर रब्बिहिम व रहमा। अल्लाह ने इन्हां दे तज़किरे बैठ के आसमान ते अपने फरिश्तियां च कीते ने। इन्हां ते अल्लाह दी रहमत भी है ते अल्लाह दा करम भी है। उलाइका हुमुल मुमिनून हक्का, ये सारे ही पक्के मोमिन ने। उलाइका सयरहमुहुमुल्लाह, अल्लाह ने इन्हां नू अपनी चादर च लपेट लिया। उलाइका हुमुल फाइजून, ये सारे ही कामयाब ने। उलाइका हुमुर राशिदून, ये सारे ही भलाई दे ने। उलाइका हुमुल मुत्तकून, ये सारे ही मुत्तकी ने। उलाइका हुमुस स्वादिकून, ये सारे ही सच्चे ने। उलाइका हुमुस सिद्दीकून, ये किरदार दे भी सच्चे ने, गुफ्तार दे भी सच्चे ने। उलाइका हिज़्बुल्लाह, ने नबी दे यार जिन्हां नू डिग्रियां कुरान दे रहा है। किते अल्लाह फरमांदे ने अत्ताइबूनल आबिदून, कहो कहो सुभान अल्लाह। अत्ताइबूनल आबिदून अल हामिदून अर्राकिऊन अस्साजिदून अल आमिरून बिल मारूफी वन्नाहून अनिल मुनकर वल हाफिजून लिहुदूदिल्लाह वबश्शिरिल मुमिनीन। नबी दे सहाबा ताइबून तौबा करने वाले, अत्ताइबून अल आबिदून इबादतां करने वाले, अल हामिदून अल्लाह दियां तारीफां करने वाले। अगे आना नबी दे सहाबा रुकू करने वाले, सजदे करने वाले, नेकी दी दावत देने वाले, बुराई तो मना करने वाले, अल्लाह दियां हद्दां दी हिफाजत करने वाले। फरमाया इन्हां नू खुशखबरियां दे दिओ ए मोमिन ने। अजे भी समझ नहीं आई, मैं कुरान पाक दा एक होर
مقام لگا سنان انمل المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون. نبی دے صحابہ کون نے؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. جدو انہاں کو اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل کم جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا. اور نبی دے یاراں دا تے اللہ دے ولیاں دا ایمان تو لوگوں تپلیاں تے نہیں وددا، سرنگیاں تے نہیں وددا، چمٹیاں تے نہیں وددا، ٹولاں دیاں تھاپاں تے موسیقیاں تے قوالیاں تے نہیں وددا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا. ایمان کادے تے ورد ہے؟ قرآن تے. مومنہ دا ایمان کادے تے ورد ہے؟ اچھی بولو. قرآن سن سن کے ود ہے. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. تے نبی دے صحابہ تے رب دے یار کون نے؟ جنہ دا بھروسہ کسے کڑے تے نہیں، چھلے تے نہیں، تاگے تے نہیں، قبر تے نہیں، شجر تے نہیں، حجر تے نہیں. انہ دا بھروسہ کی دیتے وے. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. نبی دے صحابہ نمازی نے، نبی دے صحابہ اللہ دے راہ چ خرچ کرنے والے. اولئک هم المؤمنون حقا. اے جے پکے مومن. لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم. اللہ اللہ. قرآن دا ایک اور مقام سنیے. کون مومن؟ کون نبی دے صحابہ نے؟ انہاں دیاں اوصاف کی نے. بسم اللہ الرحمن الرحیم. قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لاماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. پورا قرآن ہی نبی دے صحابہ دی مقام تے شان نہ پڑے ہے. کون نبی دے صحابہ فلاح پان والے، نمازاں جی خشوع خضوع کرن والے، لچر گلا تو پرہیز کرن والے تے اللہ دے راج. بولو بولو اللہ دے راج خرچ کرن والے. نبی دے صحابہ نے اور ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے. نبی دے صحابہ نہیں. کیوں بابا جی؟ ہاں منگن تے پنن والے نبی دے صحابہ نہیں. اللہ دے راہ چ دیندے نے. اللہ تھانوں مدینے لے جے. مدینے چ ایک بینک ہے راجی بینک. راجی بینک دے اندر اج بھی کرنٹ اکاؤنٹ حضرت عثمان بن عفان دے نام دا کھلا ہے. اج بھی کھلا ہے. حضرت عثمان نے بیرے عثمان او جڑا کنواں ہے بیرے عثمان دے نام نہ انہوں بیرے روما کہا جاندا سی. حضرت عثمان نے 35,000 درم دے کے اپنی ذاتی جیب چو خرید کے مسلمانہ واسطے وقف کیتا. اج دا وہ 35,000 درم 1 کروڑ 10 لاکھ تو اوپر بندا ہے. وہ دے دوالے کھجوراں دے باغ لائے ودے 1500 باغ ہو گیا. آلے سعود نے انہاں دی دیکھ بھال کی تھی. انہاں دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا. وہ جنہ پیسہ ہوندا رہا حضرت عثمان دے ڈائریکٹ اکاؤنٹ چ جمع ہوندا رہا.
جے پاکستان دا کوئی حکمران ہوندا نہ باغ لبنا ہی نہ کوئی پیسہ لبنا ہی. بول دے نہیں او بولو. نواز شریف ہوئے عمران خان ہوئے, میں کسی دا کوئی نام نہیں لے رہا, میں ایک گل کرنا پیا. اتوں کوئی چیز لبدی قرضہ لے لے کے آپ کھائی جاندے نے, بل ساڈے ودائی جاندے نے. اللہ انہاں نوں ہدایت نصیب فرمائے, اور میں کچھ نہیں کہہ سکدا. وہ سارا پیسہ حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوا. ہن اگے جڑی میں گل کرنا سا نا, سن لو دھیان نال. وہ پھر پیسے دے نال ایک جگہ خریدی گئی مدینے دے اندر جدے اوتے بلڈنگ بنی ہے. اور بلڈنگ دا نام ہے فندق وقف عثمان بن عفان. میں جدو جانا وہ بلڈنگ ویکھ کے ہونا, وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء تے مساکین تے اندر تقسیم ہو رہے نے, تے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے. اجے آندے ہو ولی کون نہیں, حضرت عثمان تو وڈا ولی کون ہے؟ بے شک. وہ بول دے نہیں. اور یہ تو وڈی کرامت کی ہے, قیامت تک حضرت عثمان دے نام دا اکاؤنٹ کھلا ہے. ایک اور ولی ہے جی, حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی. پتا جی عبد الرحمن بن عوف کون نے؟ جدو مکیوں آئے نا تے انہاں کو انہاں دے بھراواں نے نا بیٹا کھولیا, تے سہریاں نے بیوی کھولی, سارا سامان تے سارا کچھ کھولیا, تے ایک ٹاٹ دا لباس پایا, ننگے پیری چل کے انہاں دے مدینے پہنچے. تے پیراں دیاں تلیاں بھی پھٹ گئیاں. مسجد نبوی چ آقا تشریف فرما نے, آقا فرماندے نے عبد الرحمن آ گئے, سونیا سب کچھ لٹا کے آیا. آقا فرماندے نے سب کچھ لٹا کے آئے, رب کو جنت پا کے آئے. ایک انصاری صحابی بیٹھا, ایک صحابی بیٹھا سی کول, توجہ فرمایا جی. انصاری صحابی کہنے لگے اللہ رسول میریاں 2 بیویاں نے, میں ایک بیوی نو طلاق دے دینا, عبد الرحمن بن عوف نو کہو تے نہ نکاح کر کے اپنا گھر وسا لے. دوجا صحابی بیٹھا, اللہ رسول میرے 3 مکان نے, میں ایک مکان نو ہبا کرنا. انصاریو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے. ایویں نبی نے دعاواں نہیں کیتی اللہم اغفر الانصار وابن الانصار, اللہ انصاریاں نو انہاں دے بیٹیاں نو بھی اللہ معاف کر دے. انصاریاں نے بڑا ساتھ دیتا ہے. اے عبد الرحمن بن عوف کتنے بڑے تاجر بنے پتا جی. علامہ ذہبی نے سیر و اعلام النبلاء چ لکھیا کہ عبد الرحمن بن عوف ایڈے وڈے تاجر بنے, ایک اونٹ شام دی منڈی سی, دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی. اتنے بڑے تاجر بنے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بیٹھا تے مدینے دے کچے مکان کمن لگ پے. اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آیا؟ فرمایا نہیں نہیں ماں جی زلزلہ نہیں آیا, 700 اونٹ حضرت عبد الرحمن بن عوف دا شام دی منڈی چو آیا, ایک اونٹ تے 25 من وزن لدیا, وہ مدینے چ داخل ہوئے نے, انہاں دے وزن دی وجہ تو کچیاں دیواراں تے مکان کمن لگ پے نے. تے اما جی فرماندی نے اچھا اچھا وہ عبد الرحمن بن عوف جدے بارے آقا نے فرمایا سی یہ جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا. کی ماردا؟ اڈاری ماردا جنت چ داخل ہو جائے گا. حضرت انس نے حدیث سنی سی دے ماں حضرت عبد الرحمن بن عوف کو, عبد الرحمن یار تینوں میں ایک نبی دی حدیث نہ سناواں؟ فرمایا کی؟ فرمایا میں اما جی عائشہ کو ڈائریکٹ سن کے آیا. اما جی فرماندیاں نے آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا. وہ 700 اونٹ بھول گئے عبد الرحمن نو تے اما جی عائشہ کو. ماں جی حدیث سنی؟ فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ نبی دی زبان نبوت چ سنی. انہیں راضی ہوئے مدینے دے 4 دروازیاں چ 700 اونٹ کھلار کے نا, بیما سمان بیما پلانے بیما اونٹ مدینے دے فقراء مساکین چ تقسیم کر دیتے ایک حدیث سن کے. اور پھر کنے مالدار بنے. میں اگلے دن پڑھنا سا پیا حضرت عبد الرحمن بن عوف دی نے 4 بیویاں سن جدوں فوت ہوئے, ایک ایک بیوی نو کنے کنے 80 ہزار دینار آیا. ادو دینار سونے دا سی. 10,000 دینار ہوئے تئی چک والے 5.5 کلو سونا بنتا ہے. 10,000 دینار سونے دا سی تے جڑا درم سی وہ چاندی دا سی. یعنی 80 ہزار دینار ایک ایک بیوی نو آیا. تے بکریاں دا پتہ ہی کوئی نہیں, تے سونے دیاں اٹاں جیڑیاں سن نا انہاں نو کہاڑیاں نا کٹ کٹ کے نا وہ بھی انہاں چ تقسیم کیتیاں گئیاں. اتنا مال ملیا. آقا
آقا دنیا تو رحلت فرما گئے، مسجد نبوی دے اندر حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہو کے کہنے لگے اج تو بعد نبی دے سارے گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دیا کرے گا۔ اے نے وہ لوگ والذین هم للزکاۃ فاعلون وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا مقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقى اثاما یضاعف له العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنہ یتوب الی اللہ متابا والذین لا یشہدون الزور وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ میرے پیغمبر دے صحابہ عباد الرحمن نے، نبی دے صحابہ مومنین نے، نبی دے یار کون نے جڑے زمین تے چل دے نے تے آہستگی نہ چل دے نے، وہ کسے نو دکھان دے ہی نہیں۔ اے ہی ولی جے، وہ ولی نہیں ہوندا گال چ ٹل نے پیراں چ گھنگرو نے، بول دے نہیں، موڈے دے متیر ہے، یہ ٹل کھڑکاندا جا رہا ہے، ترئی دیاں کلاں دے مجھاں دے کلے پٹھاندا جا رہا ہے، لوکاں دے بال ڈراندا جا رہا ہے، یہ کدھر دا ولی ہے بھائی؟ ایناں دی ولایت چ کوئی شک ہے؟ یہ ٹردے نے کسے نو دکھاندے ہی نہیں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے بھنگاں پی کے چرساں پی کے لوکاں دے پٹھے وڈ کے لوکاں دے ڈنگر چوری کر کے لوکاں نو لٹ کے نہیں گزردیاں، انہاں دیاں راتاں میخانیاں چ نہیں گزردیاں، بدکاری دے اڈیاں تے نہیں گزردیاں، انہاں دیاں راتاں گزردیاں نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں گزردیاں نے سجدے کر کر کے، رکوع کر کر کے۔ آئیے ذرا قرآن سنیے نا، آگے اللہ فرماندے نے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما، جڑے اللہ دے ولی نے، وہ اللہ دے نبی دے یار نے، اللہ دے ولی نے، وہ اللہ دے راہ چ خرچ کرن لگیاں بخیلی کولوں کم لیندے ہی نہیں، وہ کنجوسی کر دے ہی نہیں۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر، جڑے رب دے یار نے، اللہ دے ولی نے، نبی دے یار نے، وہ اللہ دی ذات نہ شرک نہیں جے کر دے تے کسے نو نجائز قتل بھی نہیں کر دے تے وہ زانی تے بدکار بھی نہیں۔ والذین ہم لفروجہم حافظون، ہم نبی دے صحابہ اپنے جسماں دی حفاظت کرن والے، اے نہیں پیغمبر دے
यार नबी दे वफादार मेरे अली ने यमन ते हमला कीता है। जदों यमन ते हमला कीता ना आका ने फरमाया अली उत्थे एक बाल बक बोते जिथे भी बुत्तां नूं गिरान दा ते पक्की कबर नूं ढाण दा वक्त आया उत्थे हजरत अली नूं भेजिया गया। हजरत अली यमन च गए बाल बक बुत नूं तोड़ दिता इस्लाम दा परचम लहरा दिता। अल्लाह अकबर। उथे ना हातम ताई दी एक बेटी सी सफाहा उन्होंने गिरफ्तार करके नाल लाए। अदी जेड़ा ना हातम ताई दा बेटा वो काली दे नाल इथों नसिया यमन छड्ड के जदों उन्होंने पता लगा भी नबी दे सहाबा यमन ते हमला करन लगे ने हजरत अली दी क़यादत दे अंदर वो नसिया ते काली ना उन्होंने अपनी सकी भैन भी नाल खड़नी याद ना रही। सहाबा ने इनू गिरफ्तार करके ना मस्जिद नबवी च लैंदा ते जदों आए ना मस्जिद नबवी दे अंदर अल्लाह अकबर कबीरा मेरे को रुमाल सी जदों मस्जिद नबवी दे अंदर आउंदे ने ते मेरे पैगंबर दे सामने आई ते सिर नंगा इधर मेरे वाल वेखिया जे ते जग्गां दे पीर दे सामने पेश कीती जांदी है। ओ लोगो दुश्मन दी बेटी है ते दुश्मन दी भैन है ते नबी ने जदों सिर नंगा वेखिया आका ने अपनी कंबल पाक मुजम्मल चादरे दे सिर ते रख दी। ऐ जे पीर जेड़ा लोकां दियां इज्जतां दे सिर कजदा वो कादा पीर हुंदा यार जेड़ा लोकां दियां इज्जतां नूं बाहां च लैके नचदा बोलो ना ओनू पीर मनदे हो बोलो बोलो सारियां दा मुश्तरका मामला की होया जे ऐ पीर शर्मो हया दे पैकर आका ने सहाबा ने सोनिया थोड़ी पाक चादर है ये तो यहूदन है या ईसाई है बीबी तुहां अपनी पाक चादर उहदे सिर ते रख दी है ते आका फरमांदे ने मेरी अदालत च बेटी यहूदी दी होए ईसाई दी होए मजूसी दी होए मुसलमान दी होए सारियां दियां इज्जतां बराबर ने सारियां दियां इज्जतां बराबर ने। अल्लाह अकबर। अल्लाह आपने ना इहदा खैमा ला दिता मस्जिद नबवी दे अंदर खैमे च इहनूं बंद कर दिता ये हुण बिलाल दी अजान सुनी ते नबी दी ज़बान चो कुरान सुनिया ते कलमा पढ़ के मुसलमान हो गई ते आंदी है महबूब जी मैनू ना तुसी ओ जंगल च मेरे भरा ने डेरे लाए ने अदी ने ओहदे को जरा भेजो ओनू मैं जाके कवां कित्थे लुकदा फिरना छुपदा फिरना सारे कायनात दे सुकून रब ने इकट्ठे करके मुहम्मद दीयां जुतियां जी रख छड़े ने। आका फरमांदे ने सफाहा उधरों कोई काफला आएगा ना ते ओदे ना मैं भेज देवांगा ते ये सफाहा दी है महबूब जी नहीं जेड़े यारां ने यमन चो मैनू गिरफ्तार करके आंदा ओ यार मेरे भाई को छड़ के आउंदे मैनू किसे किस्म दे काफले ते यकीन नहीं तेरे यारां ते सब तो ज्यादा तुहाडे यारां ते यकीन है। समाने सफर बनया जांदा ते शाम दे जंगल दे करीब जदों पहुंचे अधी दूरों वेंदा ऐ जड़ी ऊठनी दे उत्ते बीबी सवार है ये ते मेरी मां जम्मी भैन सफाहा है ते सफाहा खूबसूरत बड़ी सी इहदे चेहरे ते निगाह नहीं सी टिकदी लेकिन मैं सदके जावां नबी दे सहाबा दे ईमान तो मैं पूरी कायनात कुर्बान कर दिया हक फिर भी अदा नहीं हुंदा। तकबीर नारे तकबीर शाने सहाबा मुकामे सहाबा हजरत मौलाना यूसुफ पसरूरी साहब जिंदाबाद। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दे यार नजर उठा के नहीं वेंदे इन्हें वेखिया ये ते बीबी मेरी मां जम्मी भैन सफा है आउंदा भैन नूं उतारदा सीने नाल लांदा ते आंदा भैणा गिले शिकवे बाद च करांगे लड़ांगे बाद च लेकिन मैनू एक गल दस दे इन्ने दिन मदीने रह के आई है तेरियां इज्जतां भी महफूज ने कि नहीं ते एडे एडे जवाना ना सफर करके आई है जंगलों चो तेरी इज्जत भी बची है कि नहीं। हुण सफाहा की आंदी है और तई चक वालियो है नबी दे यार जे आंदी है वे वीरा ओ इज्जत ते तेरे घर दी चार दीवारी च नहीं मिली जेड़ियां इज्जतां मैं मुहम्मद दियां जुतियां चो पा के आई हां ओ हया ते मैं तेरियां अखां च अज तक नहीं वेखिया जेड़ा हया मैं मुहम्मद दे यारां दियां अखां च वेखिया ते पता की आंदी है सुन वे वीरा ए जेड़े वांग फकीरा नाल मेरे नी आए पैरी चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए
بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے ادھر میرے والی ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گئے سی مینو لے آئے نہیں مینو اے ایڈے نہیں بولے بالے آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ہے ویکھ اینا دا چالا ویکھن والا ہی اکو پیر اینا دا جدا نام محمد اللہ اے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اور مولانا ارشاد الحق قصری صاحب نے ایک کتاب لکھی ہے مشاجرات صحابہ حافظہ اللہ نے وہ دے وچ ایک روایت آندی بدری صاحب نو نہیں لے ہوندے تیرے 50 منٹ ہی ہوئے نا ہر روز ہی کرنی ہے اللہ اللہ ذرا غور کی مشاجرات صحابہ او دے اندر ایک روایت لے کے آئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دی یہ بیمار ہو گئے بے ہوش ہو گئے جدو ہوش آیا نا تو کہیں دے اللہ اکبر پھر ہوش آیا پھر اللہ اکبر گھر والے کہنے لگے عبد الرحمن جدو ہوش ہوندا ہے اللہ اکبر اللہ گل خیر تے ہے کہنے لگے میں بے ہوش ہاں ایک بندہ منو آیا آندا چل دو بندے آئے کہنے لگے چل عبد الرحمن بن عوف تیرا حساب ہونا ہے تینوں اللہ دی عدالت چ پیش کرنا ہے آندے نو لے کے جا رہے نے اگوں ایک بندہ ملیا انہیں کہا عبد الرحمن بن عوف نو کتے لے کے جا رہے ہو انہاں دا حساب ہونا ہے کہنے لگا واپس لے آئیو نبی دا صحابی ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے نبی دا صحابی ماں دے پیٹ چی مغفور لہم ہوندا ہے پیغمبر دے صحابہ دے بارے چ ہرزہ سرائی کرنا بہت کبیرہ گناہ ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے ان اللہ نظر علی قلوب العباد جنہیں بندے ٹر گئے نے نا دنیا تو او بھی جڑے ہے نے بھی جڑے اونے نے او بھی اللہ نے سارے دے دلاں چ جھانک کے ویکھیا رب آندا نے میں خود جھانک کے ویکھیا تے فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم مینوں کائنات دے سارے دلاں چوں دل پسند آیا تے محمد رسول اللہ دا آیا پھر بعد دے اندر نبی دے دل تو نبی دا دل پسند آیا میں اپنے نبی نو پھڑ کے نا تے اپنا رسول بنا دیتا اپنا نبی بنا دیتا تے آندے نے ان اللہ نظر بعد قلب محمد پھر اللہ نے نبی پاک دے دل تو بعد پھر کائنات دے سارے دلاں چ جھانکیا پھر اللہ نو دل پسند آئے تے نبی دے صحابہ دے پسند آئے اللہ نے انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا چھڑیا سبحان اللہ سبحان اللہ چک کے کی بنایا نبی دے وزیر اینے پیغمبر دے صحابہ شاگرد تے مولا دے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی او ویکھو ایک کسی شیخ دا شاگرد ہے کسی علامہ دا شاگرد ہے کوئی کسی مفتی دا شاگرد ہے کوئی کسی دا شاگرد ہے اسی آنا جی میں فلانے کو پڑھیا کوئی آنا میں فلانے کو پڑھیا یار انہاں دی عظمت تے شان دے کیا کہنے جڑے نبی کو دو زانو ہو کے پڑھ دے رہے نے
اوے شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی جیڑا میرے او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی اللہ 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 حضرت بیان کر رہے سن نا مولانا انعام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ بیان کر رہے سن اس عقیدے دے اندر یہ بھی ہے کہ حضرت علی دا ابو بکر عمر نہ کنا پیار سی اور انہاں دا کنا پیار سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نا حضرت فاطمہ دے دور چ دوسری بیوی نہیں کی تھی فاطمہ دے فوت ہونے تو بعد پھر نکاح کدے نہ کیتا ہے پتہ جی امامہ دے نال امامہ کون ہے نبی دی نواسی ہے ابو العاص اموی دی بیٹی ہے حضرت زینب دی بیٹی اور حضرت فاطمہ نے کہن تے انہاں نے نکاح کیتا ہے امامہ دے نال امامہ تو بعد پھر آپ نے بیویاں کیتیاں 9 بیویاں 18 بیٹے ہوئے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر بیٹا پیدا ہویا او دا نام رکھیا محمد آقا دے نام تے دوسرا بیٹا پیدا ہویا پھر حضرت حسن دوڑے آئے ابا جی نام فرمایا محمد تو بعد زمین دی دھرتی تے عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے رضی اللہ تعالیٰ پھر ابو بکر نام رکھیا تیسرا بیٹا عمر نام رکھیا چوتھا بیٹا عثمان رکھیا پنجواں بیٹا پیدا ہویا دا نام حضرت عباس رکھیا چاچے دے نام تے پوچھنے والا پوچھدا علی بیگانے پہلے چاچا بعد تے حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی کیویں انہاں نو پیچھے کر سکدا ہے کیویں پیچھے کر سکدا ہے حضرت حسن دے گھر بیٹا پیدا ہویا ابا جی نام فرمایا ابو بکر یہ نام ابو بکر ہائے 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 پھر بیٹا پیدا فرمایا نام عمر پھر بیٹا عثمان حسین دے گھر بیٹا پیدا ہویا ابا جی نام فرمایا ابو بکر ابا جی بھائی دا نام ہی ابو بکر بھتیجے دا نام ہی ابو بکر بیٹے دا نام ہی ابو بکر تے حضرت علی نے جڑا جواب دیتا کمال کر چھڑی اے شیعہ دیاں 11 کتاباں دا حوالہ ہے جویں 12واں امام غائب ہے میں 12ویں کتاب بھی غائب ہے صحیح گل جی اور جیڑا کوئی دنیا دا ذاکر پاکستان دا نہیں باہر دا بھی ہوئے ایران دا بھی ذاکر ہوئے کوئی ذاکر حوالہ غلط کر جائے میں انہوں ایک پلے چ بٹھا کے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیاں گا اور مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں مسلک حقین حدیث عظمت صحابہ مقام صحابہ شان صحابہ شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب للکار ہے شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب اور یہ حوالہ لکھ کے بھی دیتا ہے میرے ظہیر ملت میرے قائد مدفون جنت البقیع حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ انہوں نے کتاب لکھی ہے شیعہ و اہل بیت وہ دے اندر 11 کتب دا حوالہ دے کے حوالہ لکھ کے دیتا ہے اور تحریرن دیتا ہے لکھ کے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نے کیا نا ابا جی بیٹے دا نام بھتیجے دا نام بھائی دا نام ابو بکر تے حضرت علی آندے نے پتر حسین میں چاہنا جس گھر چ میں داخل ہوا کہ ابو بکر کھیلدا نظر آئے رضی اللہ تعالی عنہ اور انہاں دا پیار کنا ہے جدو آقا نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہو نماز پڑھائے اے حدیث بخاری چ 27 مرتبہ امام بخاری نے آندی ہے کنی دفعہ آندی ہے بولو بولو 27 باب بننے نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس جدو آقا نے فرمایا ابو بکر نو کہو نماز پڑھائے علی کتھے سن علی بھی مسجد نبوی سن حضرت حسن حسین بھی اوتھے سن حضرت عباس بھی اوتھے سن لیکن حضرت علی نے ابو بکر دی امامت تے اعتراض کیتا بولو اور میرے بھائی علی نے اعتراض نہیں کیتا حسن حسین عباس نے اعتراض نہیں کیتا تو کیوں کرنا ہے حضرت ابو بکر دی امامت تے اعتراض کیوں کرتے ہو ابو بکر وہ شخصیت ہے جن نے نبی دی زندگی چاکا دے مسلے تے 17 نمازاں پڑھائیاں کنیاں نمازاں پڑھائیاں 17 نمازاں پڑھائیاں اور نبی دی زندگی دے اندر تسی حیران ہوئی ہو سنن نبی داؤد
کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 ہے. توجہ ہے نا سارے دی؟ نعرہ تکبیر، نعرہ تکبیر. حضرت علامہ ناصر مدنی صاحب. بیٹھ جو بھی بیٹھ جو. آخری بات سنو، میں بات ختم کرا. توجہ ہے سارے دی؟ کتاب السنہ سنن نبی داؤد حدیث نمبر 4660 اور 61. حوالہ نوٹ کیجئے. علامہ البانی نے اس حدیث کو صحیح آکھیا ہے. جگاں دے پیر بیمار ہوئے، حضرت بلال آئے، دروازہ کھڑکایا. اللہ رسول الصلاۃ یا رسول اللہ نماز دا ٹائم ہو گیا ہے. آقا فرماندے نے بلال کے صحابی نو کہو نماز پڑھا دے. بلال نے پوری مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہ آئے تے حضرت عمر نو مصلی تے کھڑا کر دیتا. عمر دا طبی طور تے آواز اچا ہے. عمر کہندے نے اللہ اکبر. حجرہ عائشہ چ آواز گئی. میرے پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا ہے. آقا علیہ السلام آئے. وہ جڑی باری کھلدی ہے مسجد نبوی دے اندر، او دے نال منہ لگا کے آندے نے لا لا نہیں نہیں نہیں. اینا ابو بکر، اینا صدیق. ابو بکر کتھے وے؟ صدیق کتھے وے؟ عمر نماز پڑھا رہے نے لیکن ان نماز ہو رہی ہے، جواب نہیں آیا. جگاں دے پیران کے اپنی چارپائی تے بیٹھ جاندے نے. نماز مکمل ہو گئی. ابو بکر تشریف لائے. صحابہ نے سارا واقعہ میرے صدیق نو سنایا ہے. ابو بکر حجرہ عائشہ چاندے نے، آندے نے محبوب جی میں گل سنی ہے. فرمایا صدیق کتھے گئے زو؟ حدیث کے الفاظ نے ابن ابی قحافہ کتھے گئے زو؟ اللہ رسول میں مدینے تو باہر گیا سا، لیٹ ہو گیا. نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا نہیں. فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو. اللہ رسول نماز ہو چکی ہے، عمر نے پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتہ ہے عمر نے پڑھا دیتی ہے، لیکن تسی دوبارہ پڑھاؤ نا. کیوں؟ تھوڑی فرضی ہو جائے گی، پچھلیاں دی نفلی ہو جائے گی. میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی. میں کہنا مرو ابا بکرین جدوں کیا علی نے اعتراض نہیں کیتا. حسن حسین نے. اما جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو نو نہ کہویا جے جماعت کروائے، تسی عمر نو کہہ دیو ابو دا دل نرم ہے، مصلی تے کھلون گے انہاں کو کھلوتا نہیں جانا. عمر نو کہہ دیو. فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. آقا پھر فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. پھر اما عائشہ فرماندیاں نے عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، اتو عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. کر یار صدیق تیاری ساڈی ازلا تو اے یاری، ہجرت دی منزل باری ساڈی ازلا تو اے یاری. میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلا تو اے یاری. ابو بکر نے ویکھیا نبی دیاں تلیاں پھٹ گئیاں. آندے نے کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے، تیری بن جاواں اسواری ساڈی ازلا تو اے یاری. کالا ناگ ڈنگ ماردا ہے. ابو بکر دی ایڑی چ آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے. آقا نے اکھاں کھولیاں. یار کی ہویا ہی؟ حضرت ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں، میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو اے یاری. ساڈے یاسین اسلامک سینٹر والے تشریف لے آئے نے، بھائی محبوب عالم صاحب بھی آئے نے اور دیگر سیڑیاں والے. انہاں دے کولوں تھانوں اج دا یہ تیار شدہ جڑا پروگرام ہے وہ مل جائے گا. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا جزاکم اللہ خیر.
بڑے ہی مدلل انداز میں خطاب فرما رہے تھے. شیر پاکستان واضح خوشلہان حضرت مولانا یوسف پسروری صاحب، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت عطا فرمائے. اب میں مختصر تلاوت کے لیے دعوت دیتا ہوں بھائی محمد حسنین کہ وہ آئیں، تلاوت قرآن مجید ارشاد فرمائیں.